سکول دا بس گیٹ آون والا ہے. اچھا اساں ہن ویسے سکول دے وچ ہاں اتھے اساں کھیڈنی بال تے تے میں دی بناونی تھوڑی ونی کی جڑا کلپ چوری چوری بندہ شندا کہ کو پتہ چتا نہ لگے. چلو ٹھیک یہ جی ہن والی کے دوسرا سیکنڈ تے کلپ فلم نہیں بڑا ہے. جی ہاں یہ کلپ فلم بڑا سے بڑا کہ وہ میں کو دے سے ہاں تے میں تیرے موبائل تے دستی سیٹنگ کر دے سا ویڈیو بڑھ ویسی بڑھ کے اس میرے واٹس ایپ کرے سو چلو ٹھیک تے وقت میں یوٹیوب تے چڑھ دے سا کیونکہ نا ویور تمام دوستاں کو میرے طرف السلام علیکم سارے ٹھیک ہو سو میں بھی ٹھیک ہاں تے اج دا سارا جو لوگ سٹارٹ پہ کرنے ہیں سویرے سویرے نال میں اٹھی کے باہر آیا دکان دی تیاری کیتی کھڑوتا میں تے مسات آ گئی ہے اندے کول موبائل منگا ملا اندے کو موبائل مانگ کے میں کہ یار ایک تھوڑا ویلوگ بناون دے 5-6 منٹاں دا اس کول موبائل منگا میں اس موبائل دتا ہے میں ویلوگ اپنا سٹارٹ کیتا تے اساں اج جڑا سارا ویلوگ اساں پہ سکول دے وچ استاد ہلے آئی کونا اس نال اتھا لگدا رہندا نیٹ گیم شیم لگدی ہے بال کھیڈسوں 2-4 منٹ آ کے تے اس تو بعد میں لگا ویسا اپنی دکان دے تے موبائل اس کو دے سا اپنا اور اس تو پہلے اگر تساں سارے چینل کو سبسکرائب نہیں کیتا ممنون ویلوگ کو تو پہلے او کر گنو اور گھنٹے دا نشان دباؤ چاتے ہن اساں انشاءاللہ تو ملنے پے سکول دے وچ وائیں کے